لاہور دا مشہور میلہ چراغاں یعنی مادھو لال حسین سرکار ہوراں دا 430واں عرس مبارک شروع ہو گیا۔ ایس میلے وچ شرکت لئی تے سرکار ہوراں نوں سلام کرن لئی لوک بڑی دور دور توں آندے نیں تے میلے دی رونق ودھاندے نیں۔ میلے وچ آن والے دیسی گھیو تے سرھوں دے تیل دے دیوے وی بالدے نیں تے جگہ جگہ تے ونڈیا جان والا لنگر وی کھاندے نیں۔ دوجے پاسے بیٹھے ملنگ وی میلے دی رونق نوں چار چند لا دیندے نیں، جنہاں دیاں گلاں کوئی کوئی سمجھ سکدا اے۔ اج کل ایس میلے دا رش بہت گھٹ گیا اے، پر میلہ چراغاں لاہور دا سب توں پرانا میلہ اے۔ کسے دور وچ ایس میلے دا رش ویکھن والا ہوندا سی۔ پنجاب دی دھرتی تے منائے جان والے ایہناں میلیاں ٹھیلیاں دے راہیں صوفیاں دے اوس پیغام نوں آسانی نال عام کیتا جا سکدا اے، جیہدے وچ لوکائی واسطے پیار تے امن دا درس وی اے تے دوجیاں نوں برداشت کرن دی تاکید وی۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔